السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروقار اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو، اور اللہ دی توفیق نال کافی دیر تو قرآن و سنت دے موتیاں نال اپنیاں جھولیاں اور دامن
پڑھ رہے ہو اور کتاب و سنت دی دعوت مسلسل اساتذہ دی محنت طلباء ایک سال مسلسل محنت فرمائی اور اودا نتیجہ اودا رزلٹ تساں اپنیاں اکھاں نال دیکھے ہے اور کناں نال سماعت کیتا ہے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ اس گلشن نو تا قیام قیامت آباد رکھے اور جو اس نو آباد رکھ دے نے اللہ انہاں نو سدا آباد رکھے۔ برادر مکرم اللہ انہاں دیاں کاوشاں کوشاں نو شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ دنیا دے اندر بڑے بڑے ماہر فن پائے جاندے نے، دنیا دے اندر بڑے بڑے علوم پائے جاندے نے، لیکن اگر حقیقت تے نظر دوڑائی جائے تو علم صرف اللہ دے قرآن دا نام ہے اور محمد مصطفیٰ دی حدیث پاک دا نام ہے۔ یعنی علم قرآن و سنت دا، قرآن و حدیث نے بڑے بڑے عقل مند، بڑے بڑے دانا، بڑے بڑے سیانے، بڑے بڑے فہم و فراست دے مالک انسان پیدا فرمائے، بڑے بڑے علماء، بڑے بڑے شیوخ اس دنیا، لیکن جو شان، جو منصب اور وقار اللہ نے قرآن پاک نو عطا فرمایا، کائنات اندر کسی کتاب نو عطا نہیں فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام دا کلام انج کہہ لو کہ جس طرح انسان دا فرق ہے، رحمان دا کلام آلہ، رحمان دی ذات آلہ، اور اللہ دے قرآن دے الفاظ تے ذرا غور فرما۔ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ دے ایک بڑے پیارے اور برگزیدہ نبی نے سیدنا حضرت موسیٰ علیہ السلام، اور او نبی نے جناب موسیٰ علیہ السلام اپنے مالک دے سامنے ایک عرض کی تھی، ذرا قرآن دے الفاظ نو اپنے دل و دماغ تے جگہ عطا فرمانا۔ اللہ ذوالجلال دے پیارے جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے، رب آرنی انظر الیک۔ اللہ تو آنو جیوں دیا رکھے۔ ہولی ہولی آکھیا جو اپنے لئی تے دعا کرو، مولویاں لئی تے کٹوا دی تسا کرنی ہوندی ہے، اپنے لئی تے کریا کرو۔ اللہ والے نے، میں بڑی جلدی اپنی بات نے اختتام دی طرف لے جاواں گا، رونا دا خطاب عام نہیں بلکہ خطاب خاص ہونے والا، توجہ فرمانا۔ اللہ ذوالجلال دے پیارے جناب موسیٰ علیہ السلام اپنے مالک دے سامنے عرض کر دینے، رب آرنی انظر الیک۔
اے میرے خواہش کتنی اعلیٰ. جناب موسیٰ علیہ السلام ذات بھی بڑی اعلیٰ, آپ دی شخصیت بھی بڑی اعلیٰ ہے تے ظاہر بات ہے اسے انداز تے اسے طریقے. سلام نے ایک موقع تے اپنے مالک دے سامنے عرض کیتے سن رب آرنی انظر الیک. تے جناب خلیل اللہ فرما رہے نے رب آرنی کیف تحیی الموتا. اللہ جی تسی مینوں دکھاؤ نا مردیاں نو کیویں زندہ فرماندے ہو. تے جناب موسیٰ علیہ السلام اپنے مالک نو عرض کر دینے رب آرنی انظر الیک. اللہ جی میں توانو ویکھنا چاہنا وا, میں تواڈا دیدار کرنا چاہنا وا. ہن ویکھو نا کتنی پاکیزہ خواہش تے سوچ ہے, اور یہ سوچ پیدا کیوں ہوئی ہے؟ انج معلوم ہوندا ہے جناب موسیٰ علیہ السلام اللہ ذوالجلال جدوں آپ نال براہ راست مخاطب ہوئے, آپ نال براہ راست گفتگو فرمائے تے جناب موسیٰ علیہ السلام سوچ دے ہونگے جدی آواز ایڈی پیاری ہے, میں ویکھاں او میرا داتا آپ کڈا پیارا ہوئے گا. سبحان اللہ. جدی آواز ایڈی سونی ہے اور میرا رب آپ کڈا سونا ہوئے گا. رب آرنی اے میرے مالک جے میں توانو ویکھنا چاہنا وا. تے رب العالمین دی طرفوں جواب آیا لن ترانی. اے پیارے موسیٰ نہیں ویکھ سکدے. ہن جتھے بندے دا تعلق ہوئے, واسطہ ہوئے اور تعلق بھی گہرا ہوئے, اوتھے کسے لے بندہ کہہ بھی دیندہ ہے, بار بار بھی کہہ دیندہ ہے اے میرے مالک میں توانو ویکھنا چاہنا. رب آرنی انظر الیک قال لن ترانی. اللہ فرماندے نے پیارے تسی مینوں نہیں ویکھ سکدے. لاہوریو اینا اکھاں نال کوئی بندہ رب نو ویکھ سکدا ویکھ سکدا. ہاں البتہ جنت وچ جا کے اپنے رب دا دیدار کرانگے. کہو انشاءاللہ. اجے تہاڈا لاہور چھڈن نو جی نہیں کردا پیا, کہو انشاءاللہ. جنت وچ جا کے انشاءاللہ رب العالمین دا دیدار کرانگے. سبحان اللہ. بلکہ ایک دن میرے اور تواڈے پیر و مرشد آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے, صحابہ بھی موجود نے. تے حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے آندے نے رات 14ویں رات دا چان چمکدائے پیار. اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما, آپ دے صحابہ دی جماعت موجود ہے. یار ایک گال ذرا اور بھی ذہن نشین فرما لونا, کیسا پیارا منظر ہوئے گا. آج اسی بڑے محبت دا اظہار کرنے, کوئی آندہ ہے جناب میں بڑا خوش نصیب ہوں, میں سامنے بہ کے حضرت شیخو پوری دا بیان سنے, میں سامنے بہ کے حضرت روپڑی صاحب دا بیان سنے, میں سامنے بہ کے حضرت غزنوی دے بیانات سنے لے. اسی جناب بڑے خوش نصیب, میں سامنے بہ کے حضرت علامہ شہیدیاں واضح سنیاں نے, آپ دے بیانات سنے لے. کوئی آندہ ہے میں سامنے بہ کے حضرت یزدانی شہید دا قرآن سندہ رہا ہوا. ہاں جناب عالم دین بیان کر دے, بیان علامہ شہید کر دے لے, سنن واسطے عام عوام الناس بیان حضرت یزدانی شہید کر دے لے, سنن واسطے پروانے تے دیوانے کتاب و سنت. او کیسا پیارا منظر ہوئے گا جدو سنن والے صحابہ ہونگے تے بیان کرن والا آمنہ دا لال ہوئے گا.
اوے علامہ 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 ماں نے کوئی جمعہ اللہ دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے. غور فرمایا جے ذرا اے تھکے تھکے پے نے میرا خیال ہے انہاں نو آج ریسٹ ذرا کر لین دیو چنگی طرح ریسٹ کر لین. غور فرمایا جے ذرا اسی سامنے بہ کے علماء دے قائدین دے خطابات سننے او کیسا پیارا منظر ہوئے گا جدوں صحابہ سن دے ہون گے تے مصطفیٰ سنان دے ہون گے. سبحان اللہ. اور ایک صاحب دل نے نا اپنی محبت دا کیمرہ فٹ کیتا ہے تے آندہ ہے بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا. بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا. جب زلف کا ذکر ہے قرآن میں جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا. اور ایک سمت عمر ایک سمت علی ایک سمت عمر ایک سمت علی صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ ان جگمگ جگمگ تاروں میں ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا. گل سنو پنجابی چاہتے نا پیڑا رون نالو چپ چنگی ہو تو عید دا نعرہ تے کسے چج نہ لایا کرو جے لانا ہی ہوئے. ہاں ماشاءاللہ کو پتہ لگے جیوں دے آنگراں مرے آنگراں ہولی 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 ہولی. ماشاءاللہ معلوم ہوں چٹ کٹ جاؤ گے انشاءاللہ. ہاں جی چٹ کٹ جاؤ گے انشاءاللہ. ویسے تو اڈی بڑی ہمت ہے کتھے اثر تو لگ کے ماشاءاللہ بیٹھے ہو اور کافی دیر ہو گئی ہونو تو آنو اٹھ جانا چاہیے دا سی لیکن پھر بھی تسی ماشاءاللہ بیٹھے ہو. اللہ تو آڈی ساڑی سارے آندھی حاضری اپنے دربار اندر قبول فرما لے. غور کرنا محبت اپنی پیار اپنا عقیدت اپنی اپنی فرمان دینے بن دیکھ فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا. میں قربان پیارے پیغمبر علیہ السلام آپ دے صحابہ نبی پاک علیہ السلام دیا اداواں پیارے پیغمبر علیہ السلام دے غلاماں دا پیار تے محبت. ایک سمت عمر ایک سمت علی صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا. پیارے پیغمبر علیہ السلام دے غلاماں دا تذکرہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے حبداراں دا تذکرہ. ایک سمت عمر ایک سمت علی صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا. پیارے پیغمبر علیہ السلام دے غلام یا نبی دے صحابہ دا تذکرہ کرنا چاہوا. اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا والعادیات ضبحا. کھائی ہے قسم خود اللہ نے کھائی ہے قسم خود اللہ نے
اصحاب کے دوڑتے گھوڑوں کی والعادیات ضبح فالموریات قدح فالمغیرات صبح فأثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لکنود کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام 14ویں رات دا چند چمک دائے پیا نبی پاک دے اردا گرد صحابہ موجود نے آپ فرماندے نے صحابیوں آج 14ویں رات دا چند ویندے ہو پہ جی سوڑے ہو ویندے ہو پہ آپ فرما دینے کوئی اکھانو تکلیف تے نہیں سونے ہو آسمان دا چمک دا چم اسی اپنیاں اکھانا تک رہے ہیں آپ فرما دینے ساتھیوں جی میں چان آج ویندے ہو پہ ایمیں جنت ویچ اپنے رب نو بھی ویکھو گے ایمیں جنت ویچ اپنے رب نو ویکھو گے سبحان اللہ جنت دے اندر ماشاءاللہ حضرت صاحبزادہ علامہ حافظ ابتسام الہی ظہیر ہولی ہولی ذرا تھوڑا جا ہو ہولی آفت جی یہ بیگ گئے تو چلنے لگ گئے غور فرمائے ذرا میں انشاءاللہ اپنی گالوں انتہائی اختصار دی طرف لے جانا جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے اللہ میں جی تو انو ویکھنا چاہنا فرمایا اینا اکھا نال ویکھ سک دے ہاں جنت ویچ انشاءاللہ رب دا دیدار کرانگے اور ہوتے دے موجہ ہی موجہ بہارہ ہی بہارہ رونکہ ہی رونکہ بلکہ قرآن کہہ رہا عجیب منظر ہونا متقین علی فرشن بطائنہا من استبرقن وجن الجنتین دار فبئی آلاء ربکما تکذبان موجاں تے اوتھے لگیانے تے مولا دے نے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ جی میں ایتھے کٹھیاں فرمایا جے حوض کوثر تے جمع فرما دیو تے سونیا جنت ویچ بھی یہ کٹھیاں فرما دیو ویچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی اللہ نصیب فرما دے پوجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے اور داڑی مچھ گولو شکل بے نیاز ہوئے گی حدیث پاک دے الفاظ نے جردن مردن سارے جنتی کلین شیب سارے جنتی ایتھے شرط ہے کہ ایتھے محبوب جیسا چہرہ بنانا پہے گا تاکہ حوض کوثر تے جائیے تے نبی پاک پہچان لین کوئی اپنا ہی آیا ہے
محبوب پہچان لین اپنا ہی کوئی غلام تے پروانہ آیا داڑھی مچ گولو شکل بے نیاز ہووے گی حسن یوسف دا داود دی آواز ہووے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور گل بڑی پیاری کر دینے آندے نے کھاندے وان تے سونے اوتھے پھال ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اے اس رب دا کلام ہے اس رحمان دا کلام ہے جنہ جناب موسیٰ علیہ السلام دے کہن تے آپ دی عرض تے پہاڑ تے تجلہ پائے پہاڑ اپنی جگہ قائم نہ رہ سکیا ان قرآن دا اعلان سماعت فرمانا فرمایا لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وتلک الامثال نضربها للناس لعلهم يتفکرون فرمایا قرآن اسی پہاڑاں تے نازل فرمان دے پہاڑ بھی اللہ دے ڈر نہ ریزہ ریزہ ہو جان دے لوگوں آؤ قرآن نو سینے نہ لگائیے قرآن نال دل لگائیے اپنی اولاداں نو اللہ دا قرآن پڑھائیے اے اللہ دی توفیق نال مدارس اے مراکز جتھے دن رات قال اللہ قال الرسول دیاں صداواں بلند ہو رہی نے اللہ انہاں نو صدا آباد رکھے اے مرکز ایک دور سی حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اللہ اپنے اس ولی دی قبر تے رحمت دیاں بارشاں نازل فرمائے اس مرکز دا آغاز فرمایا اور اس مرکز دی پہلی تقریب جدوں ہوئی اسی طالب علم ساں اسی خود دے اندر شریک ہوئے اودو دا بالکل معمولی پودا آج الحمدللہ تناور درخت بن چکا ہے اور اس مرکز چو اگرچہ حضرت علامہ شہید نو اے رونقاں اے بہاراں اے منظر دیکھن دا موقع نہیں ملیا لیکن مینو رب دی رحمت تو کامل یقین ہے اللہ دے فضل و رحمت دے نال اور ایتھو پوری دنیا تے علامہ ابتسام الہی دی شکل اندر اللہ دا پیغام پہنچ رہا کتاب و سنت دی دعوت عام ہو رہی ہے پیغام اے سنا رہے نے قبر وچ پیاں رب برابر دا ثواب انہاں نو عطا فرما رہے ہیں اپنی اولاداں نو دین والے پاسے قرآن والے پاسے لگاؤ اور سونےو مر سارے ہی جانا صدا نہیں اتھے کسے بہ رہنا انج دی اولاد چھڑ کے جائیے کہ دنیا تو مر جان دے بعد چلے جان دے بعد اور کدی تے تیری اولاد تیرے واسطے ہاتھ چک کے آخر رب ارحمہما کما ربیانی صغیرا کدی تے تیرے واسطے اپنے مالک دے سامنے اپنا دامن پھیلا کے آکر ربنا اغفر لی والے والدیا اللہ منو بھی معاف فرما دے میری امی نو معاف فرما دے اللہ منو معاف کر دے میرے ابو نو معاف فرما دے قرآن تسی پڑھنا ثواب اللہ ماپیانو عطا فرمانگے کاری قرآن دے بن کے ایتھوں جا رہے نے حدیث دے عالم بن کے جا رہے نے یار دنیا دے اندر ماں باپ دی سوچ الگ الگ ہوندی ہے کوئی ماں باپ سوچ دا اللہ کدی میرا بیٹا کوئی سرکاری افسر بنے گا کدی میرا بیٹا کسے بڑے دفتر دا سرکاری ملازم بنے گا میں انج دے لوگ بھی ویکھے نے
ایک بیوہ خاتون اپنے معصوم بچے دی انگلی پکڑ کے مسجد دے اندر لے کے آئی، استاد جی دے سامنے آگے تے بڑے درد مندانہ انداز نہ آندیے، حضرت میں سی یتیم نو لے کے آئی ہاں، میرے دل دی خواہش ایدہ باپ تے نہیں ویکھ سکیا، میں چاہنی ہاں میرا بیٹا قرآن دا حافظ بن جائے، میرا بیٹا قرآن دا قاری بن جائے، اور جس دن اللہ دی توفیق نال اے بچہ قرآن دا حافظ بندا، قرآن دا قاری بندا، آسماناں دی طرف ماں نالے ویندیے، نالے اپنی آنکھاں چو آنسو بہاندیے، اللہ تیرا شکر ہے تو میرے بیٹے نو اپنے نبی دا منبر عطا فرما دیتا ہے، اللہ تیرا شکر ہے تو میرے بیٹے نو نبی دا مصلی عطا فرما دیتا ہے، اپنی اولاداں نو دین والے پاسے لگاؤ، اور نوجوانوں علماء کرام حفاظ کرام قرائے اعظام، ایک گل میں رب دا واسطہ دے کے تو انہوں بھی کہنا چاہنا، اگر اللہ ذوالجلال کوئی بڑا منصب عطا فرما دے، کوئی اعلیٰ منصب عطا فرما دے، بڑی ملازمت عطا فرما دے، تے ویکھی اپنے ماپیاں نو بھول نہ جاوے، ویکھی کتے انہاں اس دور وچ محنتاں کیتیاں نے، اے غریب باپ ماڑا باپ پلے شے کوئی نہیں، لوگ گرمیاں دے دناں اندر آرام دی نیند سوتے نے، اے تپے ریڑی لگا کے کھلوتا، لوگ آرام کر دینے، اے مستریاں پیچھے داوڑا اٹھا کے پھر دے، کادے لئے اپنے بیٹے نو آندہ بیٹا میں اوکھا ہو لوانگا، میں تیریاں ساریاں لوڑا آپ پوریاں کرانگا، تے میں تینو قرآن دا حافظ تے قاری ویکھنا چاہنا وا، اور یار ویکھی تیرے باپ نے تیرے واسطے کیڑی محنت نہیں کیتے، تے آج کو 4 حرف آن لگ پیانے، تے باپ نو بھی آندہ ہے مینو مولانا صاحب کہہ کے بلایا کرو، تینو ڈوب کے مر جانا چاہیے دا، مولانا صاحب کہہ کے کملیا، تینو مولانا صاحب کہن والی لکھاں دنیا، تینو شیخ صاحب کہن والے لکھاں انسان، تیری عزت تیری عظمت دے اعلان کرن والے ہزاراں لوگ، اللہ دا شکر کر کوئی بے تکلفی نال نام لین والی تیری ماں زندہ ہے، بے تکلفی نال تیرا نام لین والا تیرا باپ زندہ، اور ماپیاں دیاں دعاواں لیا کرو، ماپیاں دیاں دعاواں چوراں تے ڈاکوانو اللہ دا ولی بنا دیندیاں نے، اور سونے ہو ماپیاں دیاں بد دعاواں تو بچیا کرو، ماپیاں دیاں بد دعاواں اللہ دے ولیاں نو پریشان کر کے رکھ دیندیاں نے، اور ویکھ لے جنہ دعا اور ماپیاں دی دعا نبی علیہ السلام نے اسے واسطے فرمایا کہ والدین نو ہمیشہ زبان تو اچھے الفاظ استعمال کرنے چاہیے دینے، ساڑیاں کئی پہنا غصہ آ جائے تے آندیاں نے وے جا دفع ہو تیرا ایکسیڈنٹ ہی ہوئے، جا تیرا جنازہ ہی اٹھے، میری یہ پہنا انج دے الفاظ نہ بولی، پتہ نہیں کیڑے ویلے دیاں نکلیاں گلاں رب پوریاں کر دیندے نے، اچھے الفاظ دا انتخاب کریا کرو، اپنی اولاد واسطے دعا اپنے رب کولو مسلسل کر دے رہا کرو، اور مینوں یاد آیا خطیب پاکستان مولانا محمد حسین شیہو پوری اللہ اس ولی دی قبر تے رحمت دیاں بارشاں نازل فرمائے، مولانا دے متعلق آندے نے کہ انہاں دے والد محترم گینٹھیے دے مریض سن، چل نہیں سن سکدے، تے مولانا دی عادت ایسے گھروں نکل دے تے اپنے باپ نو کندیاں تے اٹھان دے،
آئی خوش نصیبی تے خوش بختی اپنے باپ نو کندیاں تے اٹھا کے تے مسجد دے اندر لے کے آوندے باپ نو سامنے بٹھاندے تے عام ممبر رسول تے تشریف لے جاندے یار کڈے ہی خوش بخت تے خوش نصیب و ماپے نے باپ سامنے بیٹھا تے بیٹا ممبر رسول تے اللہ دا قرآن سناندا پیا باپ سامنے بیٹھا تے بیٹا مصلی رسول تے قرآن دیاں تلاوتاں کردا پیا مولانا اپنے والد نو کندیاں تے اٹھا کے مسجد دے اندر لے آوندے تے جدوں فارغ ہوندے اپنے باپ نو کندیاں تے اٹھا کے واپس اپنے گھر تشریف لے جاندے تے باپ اکثر ایک دعا دیا کردا سے محمد حسین بیٹا تو مینو موڈیاں تے چکی پھرنا میری دعائے لوکی تینو تلیاں تے چکی پھرن بیٹا تو مینو موڈیاں تے چکی پھرنا میری دعائے لوگ تینو تلیاں تے چکی پھر علماء جان دے لے جماعت دے بزرگ اکابر جان دے لے اسا اپنیاں اکھاں نال ویکھے آئے مولانا دی زندگی دے آخری سانس تک لوگ مولانا نو تلیاں تے چکی پھرنے میں مننا وہاں اصل تے سارا اللہ دی رحمت دا کمال اللہ دی رحمت دے بعد میں ماننا وا او دی توفیق نال مولانا دی محنت تے لیکن اللہ دی رحمت دے بعد اے مقام دیتا ہے تے ماپیاں دیا دعاواں نے دیتا ہے اور جدوں اولاد ستی ہوندی ہے طالب علم بچے ستے ہوندے نے تے بڑھا باپ تہجد ویلے اٹھ کے تے مالک دے سامنے روندہ بڑھی ماں نماز تہجد دے اندر رو رو کے اپنے بچیاں واسطے کامیابی دیاں دعاواں کر دینے بے میرے بھائی میرے برادر میں عرض کر رہا ہوں قرآن ایسی عظیم کتاب ہے قرآن نال دل لگا قرآن دنیا دے اندر بھی عزت دا ذریعہ قرآن نال دل لگا قرآن قیامت دے دن اللہ دے دربار اندر بھی عظمت دا ذریعہ بنے گا بلکہ اللہ دا قرآن قیامت دے دے رحمان دے دربار دے اندر آگے تیرا میرا سفارشی بنے گا اللہ جدوں سارے ستے ہوندے سن اے ٹھنڈیاں پانیاں نال وضو کر گے اے ٹھیڈے کھاندا ہنیریاں گلیاں دے اندر مسجد دے اندر جا کے میریاں تلاوتاں کریا کردا انہیں میرے نال وفا کیتی ہے آج میں اے دے نال وفا کرن واسطے آیا تے اپنا تعارف رحمان دے سامنے پیش کر رہا ہے فرمان دے نے ویکونی سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کر دے نال رحمان نی ویکونی سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کر دے نال رحمان نی تے نالے پیا دسے اپنا پتا نشانی کان لا سنی لوگو کیڑا اے ماہیا تے آخ دا رب تائیں سفارش ہونے لگیا آخ دا رب تائیں اے پاک کلام جی آخ دا رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی پہلی دو جاگے اندر جس دی روشنائی اللہ ذوالجلال فرمان دے نے ہن کی کہنا چاہنا
تے پتا جواب کیے میں حاضر دربار ہویا عرضاں سنان نو میں حاضر دربار ہویا عرضاں سنان نو کر کے سفارش اپنے اے ساتھی بخشان نو جنہاں نے بلایا نیند سکھ دی سون نو عمر تمامی میرے نال لنگائیا تو قرآن نال وفا کر کے ویکھتے سہی دنیا دیا کتاباں دنیا دے علوم اب باقی جننے نے نا اے فن نے علم نہیں علم صرف اللہ دے قرآن دا نام ہے اور علم نبی پاک علیہ السلام دی سنت اور پیغمبر علیہ السلام دی حدیث پاک دا نام ہے الحمدللہ میری جماعت دے مراکز میری جماعت دے مدارس دن رات قال اللہ قال الرسول دیاں صدامہ بلند کر رہے نے تساں دیکھے ہیں اپنی اکھاں نال کنا نہ سنے ہیں ماشاءاللہ مرکز دا رزلٹ اس ادارے دے کامیاب طلباء صحیح البخاری پڑھنے والے قرآن دا ترجمہ پڑھنے والے قرآن حفظ کرنے والے اپنے سینے دے اندر محفوظ کرنے والے میرے دل دی اتھا گہرائیاں چو دعا ہے اللہ اپنے اس کارنو اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما حضرت علامہ صاحبزادہ ابتسام الہی ظہیر حفظہ اللہ اللہ انہوں صحت نال لمبی زندگی عطا فرما اللہ جو انہاں گلشن نو آباد فرمایا اللہ ہر قدم تے انہاں دی مدد فرما حاسدان دے حسد شریران دی شر تو محفوظ فرما اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما سبحان ربکا رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب